بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے بیس بند کر دیو بیس ٹریبل کھول دیو بیس بند کر دیو ایکو کم رکھو گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے میرے ماں صحیح کرو یار سپیکر کی کرن دیو جمعہ دا ٹائم ہوتا ہے پہلے سارا کام کریا کرو گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے جسے تو پکڑ لے اس کو چھڑا سکتا نہیں کوئی جسے تو پکڑ لے اس کو چھڑا سکتا
نہیں کوئی جسے تم اسے پھر کون پکڑے جس کو مولا تو رہا کر دے اسے پھر کون پکڑے جس کو مولا تو رہا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف کبھی کنواں کبھی منڈی کبھی پھر قید میں یوسف کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے کبھی ایک مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے اور میرے اللہ کی رحمت اور عنایت دیکھیے محمدی میرے اللہ کی رحمت اور عنایت دیکھیے محمدی کہ موسیٰ لینے جائے آگ پیغمبری عطا کر دے کہ موسیٰ لینے جائے آگ پیغمبری عطا کر دے میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہو علیم بذات الصدور او ذات ہے جنہیں توانوں تے منوں پیدا فرمایا انسان بنایا مسلمان بنایا اور آخری نبی الزمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دے وچوں پیدا فرمایا درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات صاحبو ساتھیو میرے عزیز بھائیو قابل احترام بزرگو اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس فتنیاں والے دور اندر اللہ نے اس دور اندر بھی اپنے کار اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے اللہ باغ ساڑا سب دا تھے بیٹھنا جمع ہونا اپنے دربار اندر قبول فرمائے اور میں ایک اور دعا کرنا اللہ جی میں آج جتے بیٹھے ہیں جنت دے اندر بھی انجی کٹھیاں فرمائے حضرات
اج دے خطبہ جمعہ دا جس مقام تو میں قرآن پاک دی آیت مقدسہ تلاوت کی تھی ہے، اللہ پاک نے اس مقام تے فرمایا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ فرمایا جڑی بندے دی اللہ پاک نے انسان دا جسم اتنا خوبصورت بنایا، والتین والزیتون وطور سینین وہاد البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ فرمایا 5 قسمہ اٹھا کے اللہ فرماندے نے، اللہ قسم نہ بھی اٹھانا تے اللہ پاک جدوں بھی بول دے نے بالکل صحیح بول دے نے، ہر بات سچی ہے قرآن دی۔ اللہ نے 5 قسمہ اٹھا کے آکھیا میں انسان دے ایک ایک اذان و خوبصورت بنایا۔ میں انسان دے ایک عذاب دا ذکر کرنا چاہنا جنہوں زبان کیا جاندہ ہے۔ حضرات زبان اللہ پاک دیاں جتنیاں بھی نعمتاں نے انہاں نعمتاں دے وچوں ایک نعمت اللہ پاک دی زبان ہے۔ اے جڑی زبان ہے نام نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن ہر نعمت دا حساب دینا پوے گا۔ ثم لتسألن یومئذ عن النعیم۔ فرمایا ایک نعمت دے بارے قیامت نو سوال کیتا جائے گا کہ میری ایس نعمت دا کتھے استعمال کیتا ہی، ہتھام دا استعمال، پیرام دا استعمال اور اپنے ہونٹام دا استعمال۔ اللہ پاک نے زبان دے بارے بھی سوال کرنا ہے کہ زبان دا کتھے استعمال کردہ رہے ہیں۔ حضرات انسان دے 360 جوڑ نے، 360 جوڑ، اور نبی علیہ السلام نے فرمایا ہر بندے دا جوڑ صبح اٹھ کے انج ہاتھ بن کے کہندہ ہے اللہ واسطے زبان دے سامنے کہ اے نہ ہوئے تو کوئی ایسا بول بولے اسی ذلیل ہو جیے سانو مارا برداشت کرنیاں پون۔ اے زبان ہی ہے جدی وجہ تو بندہ اگلے دے دل اندر عزت بھی بٹھا لیندہ ہے، اگلے دے دل اندر قدورت نفرت بھی پیدا کر دیندہ ہے۔ اے زبان اللہ پاک دی ایک نعمت ہے، ایدہ صحیح استعمال کرنا۔ اور اللہ پاک دی قسم ہے جس بندے کل زبان نہیں انہاں نو پوچھ زبان دی قدر کیا ہے۔ اور زبان تو بندہ اپنا حال بھی دس سکتا ہے اور اپنے دل دی گل بھی دس سکتا ہے۔ اے زبان ہی ہے کہ جس دی وجہ تو بندہ کسے دے نال کلام بھی کر سکتا ہے۔ کئی گونگے تن بول نہیں سکتے، اپنے دل دا حال دس نہیں سکتے۔ اس زبان اللہ پاک دی اتنی بڑی نعمت ہے، بڑی محبت دے نال کوئی بندہ قرآن اس زبان دے نال قرآن پہ پڑھ دے، کئی بندے گالاں پہ کڑ دینے، کوئی اس زبان دے نال نبی دیا حدیثاں پہ پڑھ دے، تے کوئی بندہ اس زبان دے نال چگلیاں پہ کر دے، کوئی بندہ اس زبان دے نال صحابہ دے واقعات پڑھ دے، تے کوئی بندے ایسے زبان دے نال غیبتاں کر دینے۔ بڑی محبت دے نال اے جرا ٹکر ہے ایدی وجہ تو بندہ جہنم اندر جا سکتا ہے، اس ٹکرے دی وجہ تو بندہ اللہ دی جنت دا مہمان بھی بن سکتا ہے۔ بڑی محبت نال میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں میرے سمیت اللہ سانو ساریانو عمل دی توفیق عطا فرمائے۔ اے قرآن پاک دے انہاں لفظاں وال غور کرے آپ دے درا عزیزان من آمیریا مسلمان میرا رب دے پیغمبر آمینہ دے لال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے محبت شوق ذوق نل نبی دی ذات درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے۔ اللہ نے آواز تھوڑی کھولو، اللہ نے قرآن نازل فرمایا آکھیا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ فرمایا جیڑا بندہ اپنی زبان چو جیڑا بھی لفظ بول دے اسے ویلے او دا او لفظ لکھ دیتا جاندہ، ہر لفظ منکر نکیر ہر لفظ بندے دا بولیا ہویا لکھ دے دے۔ سپیکر صحیح کرو کی کرن دے ہو اللہ دے بندہ ایدی بیس بند کر کے
کہ دنال فرمایا جیڑا بندہ زبان جو ایک لفظ ادا کر داوے اللہ دے فرشتے او لفظ فوراً لکھ دین دینے میرے امیرہ اگلی حدیث اگلی اللہ دے قرآن دی آیت سنیا جے فرمایا لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاہا فرمایا ایک چھوٹی قیامت دا دن ہوئے گا جدوں ایدے ہاتھ دے اندر نامہ عمال ہوئے گا جیڑا بندہ گناہگار قیامت والے دن اللہ دے دربار اندر آئے گا انہوں نامہ عمال کھبے ہاتھ دے اندر دیتا جائے گا تے اللہ دے سامنے بول کے پتہ کی کہے گا اللہ سونے لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاہا آئے کاش میں کدی سوچیا بھی نہیں سی اے تے جڑی گل میں رات دے اندھیرے دے اندر کیتی ہے میری چھوٹی چھوٹی بات لکھ دیتی گئی ہے میرا ایک لفظ اے سارا ڈائری دے اوپر درج کر دیتا گیا اے پشتائے گا آج بندے سوچ دینے رات دی گل ہوئی ہے رات گئی تے بات گئی اے تے میں چھپ کے بات کیتی ہے نبی پاک علیہ السلام دے اللہ پاک نے سینے تے قرآن نادل فرمایا لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاہا فرمایا ایک بات فرشتے اللہ دے لکھ دینے پاویں قرآن لکھوا لے میں گالیاں لکھوا لے اگلی حدیث سنیاں دے بڑی محبت نال تیرے موڈیاں تے بیٹھے نے دو بندہ لا نوٹ کر دینے تیری ہر ایک ادا تیرے موڈیاں تے بیٹھے نے دو بندہ اللہ نوٹ کر دینے تیری ہر ادا سوچ سمجھ کر اپنی ڈیری لکھوا جڑی قیامت نو اللہ نے تینو دینی وخا ہر بات رب دے فرشتے لکھ دینے اور نبی پاک علیہ السلام دی حدیث سنیا جے ایک صحابی حضرت ابو موسیٰ اشری رضی اللہ تعالی عنہ نے نبی علیہ السلام تو وسلام نو سوال کیتا اللہ دے رسول میں ایک سوال کرنا چاہنا اے سوال سنے ہم دے بڑی محبت نال عزیزان من میرے مسلمان میرا آقا علیہ السلام دا غلام کہنے لگا اللہ دے پاک پیغمبر ای الاسلام افضل فرمایا کیڑا اسلام افضل اسلام کیڑا وے آقا فرمان دینے قالا من سالم المسلمون من لسانہ و یدہ فرمایا اس اسلام او دا افضل جدی زبان تو جدے ہاتھ تو مسلمان پائی محفوظ جس بندے دی زبان تو او دا پائی محفوظ ہوئے او زبان میں افضل ہاتھ بھی افضل اس بندے دا اسلام بھی افضل میرے ابیرہ توجہ کرنا دارا اے مسلمانوں کسے دی پگڑی اچھالن لگیاں کدی سوچیا کر تو تے گل کر کے اگلے نو ذلیل کرنا میں کل قیامت نو ایک لفظ دا حساب دینا پینا میں اے کسے دی عزت رولن لگیاں سوچیا کر میرے ابیرہ کسے دے بارے اے گلہ کرن لگیاں سوچیا کر کسے دے بارے چگلیاں کرن لگیاں سوچیا کر اے غیبت کرن لگیاں سوچیا کر کہ اے جڑا میں لفظ بولنا میں اے قیامت والے دن میرے سامنے آ جانا میں میرے ابیرہ میرے آقا علیہ
السلام دی اے دوسری حدیث سنے آجے آقا فرمان دینے جیڑا بندہ اے منو زبان دی ضمانت دیوے اے زبان دی گارنٹی دیوے تے شرمگاہ دی گارنٹی دیوے میں اللہ دا نبی انو جنت دیاں زمانتا دینا وا اے جیڑا بندہ اپنی زبان دی حفاظت کردہ تے اپنی شرمگاہ دی حفاظت کرداوے آقا فرمان دینے اللہ اس بندے نو جنت دا حقدار بنا دے ونگے میرے عبدیرہ اے زبان اللہ پاک دی نعمت ادا صحیح استعمال کرنا جے ہجے بھی سمجھ نہیں آئی تے سنیا دے آقا ایک دن سفر تے جا رہے نے تے میرے آقا دے نال حضرت معاذ بن جبل جا رہے نے رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام نو سوال کر دینے اللہ دے پاک پیغمبر سونیا اللہ دے نبی دی عبادت کیری افضل ہے کیڑے میں ایسے کام کرا بندہ کام کرم دی وجہ تو جنت اندر جاوے گا اے مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عبادت اللہ دی کرنی ہے تے او دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا نماز قائم کرنی ہے زکاة ادا کرنی ہے اور رمضان دے روزے رکھنے نے فرمایا اللہ استطاعت دیوے تے حج کرنا میں آقا علیہ السلام فرمان دینے فرمایا اس تو بعد صدقہ دینا میرے عبیرہ اگلی گل فرمایا آقا فرمان دینے میں تینوں خیر دے دروازیاں دے بارے نہ دساؤں فرمایا اللہ دے نبی دی خیر دے دروازے فرمایا اگر موقع ملے تے تہجد دی نماز ادا کریا کر اور جدو تہجد پڑھے گا اللہ پاک تیرے تے راضی ہوئے گا اگلی گل فرمایا آقا فرمان دینے ایک اور دروازہ نم دس دیواں وَآخَذَ بِلِسَانِهِ كُفَّ عَلَيْنَا هَذَا وَآخَذَ بِلِسَانِهِ كُفَّ عَلَيْنَا هَذَا آقا علیہ السلام نے اپنی زبان ہاتھ دے اندر پھڑ لئیے تھے میرے آقا فرمان دینے اے میرے معاذ بن جبل اے دیتے کنٹرول کر لویں گا میں محمد گواہی دینا وا اے سات کام تو کر لے تے اللہ جنت دا حقدار بنا دے گا اے تہجد دی نماز ادا کریا کر میرے عبیرہ توجہ تے زبان دی حفاظت کریا کر میرے پاک پیغمبر علیہ السلام نا اے ساری رات اللہ دی عبادت کریا کر دے میرے آقا عبادت کر دے تے سیدہ امی ایسا فرمان دیا نے سونیا تو سیتے غنامہ تو پاک جے ایڈے ڈے لمبے سجدے فرمایا تہجد ادا کرنا افلا اکون عبداً شکورا میرے عبیرہ توجہ اسے واسطے اور دشمن میں میرے نبی دیاں تعریفاں کریا کر دے سن ترجمہ سنے ہم دے بڑی محبت دے نال کرن دشمن بھی تعریفاں لیاقت ہو جائی ہووے کرن دشمن بھی تعریفاں لیاقت ہو جائی ہووے پیغمبر مقتدی ہوون امامت ہو جائی ہووے جیرے کنڈے سٹھن راما اونا دیاں گٹھ لیاں چاوے جیرے کنڈے سٹھن راما اونا
دیاں گٹھ لیاں چاوے دعاواں نال بخشاوے محبت ہو جئی ہووے دعاواں نال بخشاوے محبت ہو جئی ہووے کرن دشمن بھی تعریفاں لیاقت ہو جئی ہووے میرے نبی جو دس دینے او کر کے دس دینے تہجد دا اہتمام زبان دی حفاظت اور میرے مصطفیٰ علیہ السلام دے ایک اور حدیث سنے ہم دے بڑی محبت نال عزیزان مل میرے مسلمان میرا رب دے نبی آمین آم دے لال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرمان دینے میرے ابیرہ بڑی محبت نال حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام دو کولوں سوال کر دینے اللہ دے نبی جی نجات کی دے اندر نجات کی دے اندر میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرے عقبہ بن عامر زبان دا صحیح استعمال کرنا خاموش رہنا استعمال کرنا تے بلا وجہ کرو نہیں نکلنا تے تیسری گل فرمایا جدو کلیاں بیٹھ جاویں تے اپنے گناہاں یاد کر کر کے رونا اے دے اندر نجات تین حدیثاں تین گلاں میرے نبی علیہ السلام نے کیتیاں نے فرمایا زبان دی حفاظت کرنا تے بلا وجہ میں کرو نہیں نکلنا کلیاں بے کے اپنے گناہاں یاد کر کر کے رونا میرے ابیرہ اگلی حدیث فرمایا اللہ دے نبی جی نجات کی دے اندر آقا فرمان دینے من سامتا نجاؤ خاموشی دے اندر نجات خاموش ریا کرنا آقا علیہ السلام دا فرمان سنیا دے آقا علیہ السلام فرمان دینے من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضعیفہ ومن کان یؤمن باللہ والیوم الآخر فلیصل رحمہ ومن کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت آقا فرمان دینے جیڑا بندہ آخرت دے دن تے ایمان رکھ داوے فرمایا او بندہ انہوں چاہی دے مہمان دی عزت کرے اگلی حدیث آقا فرمان دینے جیڑا بندہ آخرت دے دن تے ایمان رکھ داوے انہوں چاہی دے صلہ رحمی کرے پھر آقا فرمان دینے جیڑا بندہ آخرت دے دن تے ایمان رکھ داوے انہوں چاہی دے زبان صحیح استعمال کرے زبان دا غلط استعمال نہ کرے حضرات دا ایتھے بہت بڑا علمیہ ہے رات پٹرول مہنگا ہویا میں بڑے بڑے ایسے بندیاں وکھے ہیں اتنیاں گالیاں حکومت نو اپنی زبان گندی کر کے انہوں کوئی نقصان نہیں اس چیز دا بندہ اپنی زبان پلید کر دے بندہ اپنی زبان تو ایک گند بول کے حضرات کسے نو گالیاں دے کے تیرے دل نو اگر سکون ملدا ہے یاد رکھی قیامت والے دن اے تیرے بول بولے ہی سامنے آ جان گے اے تیریاں گلاں بولیاں تیرے سامنے آ جان گیاں اپنی زبان نو میرے آقا علیہ السلام نے فرمایا اچھا بولنا نہیں تھے اپنی زبان نو بند رکھے آ جائے اے میں زبان درازی نہیں کرنے اے میں گالیاں تے بڑے بڑے لوگ کام دیاں اے تسا فرض سمجھ لیا پی ٹی آئی والے نون لیک والیاں نو گالا کڈن گے تے سکون ہوئے گا نون لیک والے پی ٹی آئی والیاں نو گالا اور کوئی آصف زرداری نو گالا کوئی بلاول نو گالا حضرات تیری زندگی اندر اللہ پاک نے تینوں نعمتاں دے نال نوازے
ہے انہاں نو گالیاں کڑ کے حضرات تو اپنی زبان گندی کرنا ہے اور تیرے نامہ عمال کم ہوندے نے نامہ عمال دے اندر ایک گالی دا بھی او دا سارا بدلہ لکھیا جاندہ ہے حضرات زبان دا صحیح استعمال کرنا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے جڑا ٹکرا اے زبان دا ٹکرا اے دے جو بندہ الفاظ بول دے لوگ دے خلاف ہو جاندے نے ایک زبان دی وجہ تو سارے جسم نو تکلیفاں برداشت کرنیاں پیندیاں نے حضرات زبان دا صحیح استعمال تے نبی علیہ السلام دی حدیث سنی ہم دے آقا فرماندے نے لا يدخل الجنتا فرمایا او جنت اندر نہیں جائے گا جس بندے دی زبان گندی ہوئے گی اپنی زبان تو غلط الفاظ بولے گا حضرات بڑی محبت دے نال رب نے ٹکرا دیتا ہے انہیں دے دا استعمال کی میں کرنا ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سنیا دے آقا دی حدیث تے نبی پاک دا غلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے اور صحیح البخاری دی روایت عزیزان من آمریا مسلمان میرا رب دے پیغمبر آمینہ دے لال دا غلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمان دے نے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمتان خفیفتان علی اللسان فرمایا ثقیلتان فی المیزان حبیبتان الی الرحمن سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم آقا علیہ السلام دا غلام فرمان دینے اے دو کلمے زبان تے بڑے ہلکے نے اے نوجوانوں دو کلمے فرمایا زبان تے بڑے ہلکے نے تے اے ہوئی کلمے اللہ نو پسند نے اے دو کلمے کائنات دے بادشانوں اے بڑے پسند نے فرمایا اے کلمتان خفیفتان علی اللسان فرمایا اے دو کلمے زبان تے ہولے نے ثقیلتان فی المیزان فرمایا میزان اندر پہد پاری نے حبیبتان الی الرحمن فرمایا اللہ دے پسندیدہ اے دو کلمے نے اے نوجوانوں کیرے کلمے ذرا میرے نال پڑھو نا سبحان اللہ باب حمدہ سبحان اللہ العظیم فرمایا اے دو عمل اللہ نو بڑے پسند نے آج کسی نو کوئی چیز پسند آوے تے اسی بڑی محبت دا اظہار کرنے اے لوگو اے دو کلمے اپنے صبح دا آغاز بنا لے اے دو کلمے اپنے دوپہر دا آغاز بنا لے اے دو کلمے رات نو سون لگیاں پڑھیا کر سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم میرے ابیرہ بڑی محبت نال آقا علیہ السلام دا فرمان سنیا دے آقا معراج دی رات آسمان تے گینے رب دا قرآن فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير آقا فرمان دینے میں معراج دی رات آسمانہ تے گیا میں جنت ویکھیے میں جہنم ویکھیے تے جہنم دے اندر ایسے
جنہ دے ناخن تانبے دے بنے ہوئے نے لاخن جڑے تانبے دے نے تے اپنا چہرہ نوچ نوچ دکھا رہے نے اپنا چہرہ پہ نوچ دے نے میں آکھیا جبریل اے کیڑے بد نصیب لوگ نے جنہوں عذاب اتنا سخت ہو رہے ہیں فرمایا اللہ دے پاک پیغمبر سونیا اے او لوگ نے جڑے دنیا تے چگلیاں کریا کر دے سن ادھر دی گل ادھر کرنا والے میرے ابیرہ ایک محفل چو اٹھ کے دوسری محفل دے اندر راز درسن والے اے فلاں بندہ ٹھیک نہیں رے اے فلاں بندہ بدکار تے زانی ہے اے فلاں بندہ شرابی ہے اے فلاں بندہ تے انجدہ ادھے اندر اے عیب پایا جاندہ میں آقا فرمان دینے چگلیاں کرنا والا اے عام ہو گئی جے اے خنا ساڑھے معاشرے دے اندر ہر بندہ پہنانو پائیاں تو دور کر دیتا گیا اے چگلیاں کر کے اے فلاں تیرے خلاف ہے اے فلاں تے تینو چنگا نہیں سمجھ دا آقا فرمان دینے اے جیڑا دنیا تے چگل خور بندہ ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ او دے ناخنانو تانبے دا بنا دے گا اپنے چہرے نو نوچے گا تے ظالم روئے گا حضرات چگل خور بندے نو میرے آقا علیہ السلام جا رہے نے تے رستے دے اندر دو قبرہ آ گئیاں نے اے مسلمانوں دو قبرہ آقا فرمان دینے اینا دو ماں قبرہ دے اندر آگ جل رہی ہے تے اے دو بندے قبر دے اندر عذاب دے اندر مبتلا نے اللہم لا تجعلنا من اللہ سنو قبر دیاں شکتیاں تو محفوظ فرمائے اے بڑی اوکھی رات جے او جڑی رات نو پہلے دن سان قبر دے اندر جا کے لیٹنا میں آقا علیہ السلام فرمان دینے اے دو بندے آلوں قبر دے اندر اتنا سخت عذاب ہو رہا وے آقا دے صحابہ کہیں دینے اللہ دے نبی جی انام دا گناہ کیے فرمایا ایک بندہ جدوں میں پیشاب کردہ سی کپڑے آم دا خیال نہیں سی رکھ دا ایدے کپڑے آم تے پیشاب دے قطرے گر دے سن جسم تے لگ دے سن کئی بندے کتاہی کر دینے پیشاب کڑن لگیاں کدی روڑی تے بیٹھ جام دینے کسی جگہ تے بھی بیٹھ کے پیشاب کر دیم دینے آقا علیہ السلام فرمان دینے دوسرا بندہ چگل کھورے ادھر دی گل ادھر کرنا والا ادھر دی گل فلام جگہ تے کرنا والا فرمایا اللہ نے انہا ظالمانو قبر دے عذاب اندر مبتلا کر دیتا وے اور میرے پاک پیغمبر علیہ السلام دے کولنا ایک اون مالا آیا تے آکے امدہ اللہ دے نبی دی ایک عورت نکیاں کر دیئے بڑے بڑے عمال کر دیئے اے میری ماما بہنہ بھی آئیاں نے اے حدیث سنیام دے آقا علیہ السلام دا فرمان آقا نو کہیں دینے اللہ دے نبی دی ایک عورت تے بڑی نیکیاں کر دیئے اے تہجدی نماز ادا کر دی صدقہ خیرات کر دیئے آقا لیکن ایک کمی ہے او دی زبان تو ہم سائے بڑے تنگ نے آقا فرمان دینے ہیا فی النار او عورت دا کوئی بھی عمل قابل قبول نہیں ہوئے گا او عورت پکی جہنمی ہے تے کسی عورت دے بارے دسیا گیا اللہ دے پاک پیغمبر سونیا ایک عورت زیادہ صدقہ تے نہیں کر دی ایک عورت زیادہ نمازاں تے نہیں پڑھ دی او دی زبان تو سارے مسلمان محفوظ نے آقا فرمان دینے ہیا فی الجنہ اللہ اس عورت دی زبان دی وجہ تو انہوں جنت دا حق دار بنا دے گا اے نوجوانوں اے زبان دا صحیح استعمال کرنا اے میں کسے دے خلاف پروپوگنڈا ایس زبان دی وجہ تو نہ کریا کر اے میں کسے دے بارے حسد رکھ کے ایس زبان تو ایسی بد دعاواں نہ کریا کر ایس زبان دی وجہ تو بندہ جہنم دے اندر جاندہ دے اے جڑا جسم دا ٹکر ہے ایدہ صحیح استعمال کرنا منو یاد آئے نے میرے آقا دا ایک غلام ہے حضرت ابو بکر صدیق
آکھو رضی اللہ تعالی عنہ میرے آقا دے سسر بھی لگ دینے تے ایک دن ایسا آیا جو زبان صبح دن چڑھیا ہاتھ دے اندر پڑی ہوئی ہے میرے ابیرہ حضرت عمر فرمان دینے فرمایا سونے ابو بکر فرمایا غفر اللہ کا فرمایا تسی ایک ہی پہ کر دیو اپنی زبان ہاتھ دے اندر پڑی ہوئی دے فرمایا ابو بکر فرمان دینے اے میرے عمر اے زبان دی بھجا تو اے دے فتنیاں تو بڑا ڈر لگ داوے اے دیاں آفتاں تو بڑا ڈر لگ داوے اے جڑا ٹکرا بے نا زبان دا اے دی وجہ تو بندے دے دل اندر عزت بھی بیٹھ جام دیئے اے بندے دے دل اندر اگلے بندے واسطے نفرت بھی پیدا ہو جام دیئے اور لوگوں زبان دا صحیح استعمال کرنا اے فضول بولن والا بندہ آقا فرمان دینے جے صحیح بول نہیں نہ سکدا پھر چپ رہا کر اپنی زبان تے کنٹرول رکھیا کر آقا فرمان دینے جیڑا بندہ اے بول دا رہندہ او دا دل سخت ہو جام داوے جدا دل سخت ہو داوے او دا ایمان کمزور ہو جام دا جے اے کام بولنا اے کوشش کریا کر بولنا پوی نہ بولنا جدوں میں بولنا تے صحیح بولیا کر میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک دشمن ہے اما میرے ابیرہ انہوں پکڑ کے نا لے آمدہ گیا مسجد نبوی دے اندر انہوں بان دیتا گیا وے اور جدوں بنیا گیا تے میرے مرشد پاک آجام دینے میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا دا غلام آئینے میرے ابیرہ آمدے میرے آقا فرمان دینے اے سماما کی حال تیرا آمدہ ایسا مدینے تو برا کوئی شہر نہیں لگ دا تے تیرے تو برا بندہ کوئی نہیں لگ دا نعوذ باللہ تے میرے آقا مسکرائے نے میرے آقا فرمان دینے ایدہ کھانا میرے گھروں لے کے آیا جے اے دشمن آمدے نال میرے نبی نے اچھی زبان دا استعمال کیتا جیڑا بندہ کسے بندے بڑے بندے نال بدتمیزی کر دے وے اور بندہ انہوں 10 گالا نہ کڈ لوے سکون نہیں ہوندا تے میرے آقا فرمان دینے اے سماما ٹھیکے کہ میں دیاں مرضی گلاں کر لے سماما میں تینوں جواب نہیں دینا اے جڑیاں تو گلاں کی تھیاں نے میں محمد دے دل تے لگیاں نے صلی اللہ علیہ وسلم اے پیر ہووے تے انجدہ ہووے امام ہووے تے انجدہ ہووے میرے پاک پیغمبر علیہ السلام نا آقا کھانا کھلام دے رہنے ایک دن میرے نبی دودھ لے کے سماما دے کول آئے نے آکے آقا فرمان دینے سماما دودھ پی لے تے میرے مرشد پاک کھڑے نے فرمایا سماما کی خیال تیرا فرمایا مار دے وہ گے تے سائیں زمدہ نے اگر چھاڑ دے وہ گے بدلہ دے مانگا آقا فرمان دینے ایدیاں رسیاں کھول دے وہ انہوں تو عذاب کر دے وہ میرے ابیرہ توجہ کرنا درہ اور تیسرے دن سرور بیندے آکولنے سماما تیرے کی میں کڑوے جے بولنے اکھیاں تے چوک کیوں کیتے ان بولنے اے شہر مدینہ جتھے رحمت سرکار دی چوک مدینے والے احمد سردار دی اے نکلوں دیتے نکل کے ایک کومے تے کھڑا ہو گیا تے اس کومے تو اگے نہیں جاندہ او تھے گسل کر کے کھڑا ہو جاندہ ہے او تھے کھلو کے ہون سوچام درام دا دشمن تے کوئی نہیں انج کرم کمام دا با میں محمد الرسول اللہ دے اور نام تو صدقے بندہ
بندہ قربان ٹر جاوے دشمناں دے نال بدتمیزی نہیں دشمناں دے نال اچھا اخلاق پیش کیتا اور دشمناں دے نال زبان دا صحیح استعمال کیتا ایک میں تے کھڑا ہے اوتھے کھلو کے سوچ رہے ہیں اوتھے کھلو کے ہونا سوچاں دوراندا دشمن تے کوئی نہیں انج کرم کماوندا میں کرداریا سختی پر او نرمی فرماوندا اے خلق گواہی دیمنا احمد سچیار دی چوک مدینے والے احمد سردار دی پیام دا کلمہ پرالو مینو کر لو مرید جی اللہ سچے دی منا میں سچی توحید جی میرے آقا فرمان دینے سماما تو نہیں گیا اندہ زونیاں دل رکھ لیا جے تے منو آزاد کر دیتا جے جام دی گنجائش نہیں رہی تُسی میں تے سختیاں کر دارے آما میں تے توڑے بارے بڑیاں گلاں کیتیاں نے میں توڑے شہر نو گالیاں دین دارے آ میں تے توڑے بارے صحیح نہیں سن کے آیا میں تے توڑنو بڑیاں گلاں کیتیاں نے اتھے آ کے پتہ چلے آئے تُسی واقعی اللہ دے رسول تے سچے نبیو تے میرے نبی دا کلمہ پڑھ کے دائرہ اسلام اندر داخل ہو گئے اور لوگوں ساڑیاں زباناں دی وجہ تو لوگ ساڑے تو دور جامل تے میرے مصطفیٰ دا کلمہ پڑھی آجے آقا دشمناں دے نال بھی صحیح سلوک کر دینے دشمناں دے سر تے میرے نبی نے شفقت دا ہاتھ رکھیا اے زبانی جدی وجہ تو بندہ عزت پا جاندہ ہے اے زبانی جدی وجہ تو بندہ ذلیل ہو جاندہ ہے دعا کرو اللہ سانو زبان دا صحیح استعمال کرم دی توفیق عطا فرمائے میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ زبان دی شرمگاہ دی ادھی گرنٹی دے گا میں محمد جنت دی ضمانت دے مانگا صلی اللہ علیہ وسلم اللہ کے دعا ہے اللہ سانو اس ٹکرے دی حفاظت کرم دی توفیق عطا فرمائے زندہ رکھے اسلام تے اللہ ساڈا خاتمہ ایمان تے فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین